جی، اک حدیث پاک مشکوٰۃ شریف اندر اور خصائص کبریٰ دے اندر امام جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ نے درج کیتی۔ اور حضرت علامہ تبریزی رحمۃ اللہ علیہ آپ نے بخاری اور مسلم دے حوالے نال اس روایت نوں کوٹ کیتا، مشکوٰۃ شریف اندر موجود۔ حضرت انس بن مالک فرماندے نیں، حدیث پاک سننا ذرا، اس حدیث توں بڑے سارے مسائل حل ہون گے۔ اس حدیث پاک دے راوی نیں حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ۔ ایہہ انس بن مالک اوہ نیں جیہڑے 10 سال تک حضور دے گھر خادم بن کے رہے۔ 10 سال۔ حضرت انس بن مالک فرماندے نیں، نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے حضرت سیدہ زینب دے نال، اجے نواں نواں نکاح کیتا ہی سی، چند دن ہی گزرے سن، حضرت سیدہ زینب بنت جحش دے نال۔ فرماندے نیں، میری والدہ نے کجھ چھوہارے لئے، چھوہارے اور گھیو لیا، انہاں نوں مکس کر کے تے میری ماں نے حلوہ بنایا۔ حلوے دے ناں تے سبحان اللہ تے آکھ چھڈو۔ آہندے نیں، میری والدہ نے حلوہ تیار کیتا۔ اے انس، فیر کی ہویا؟ ہن حدیث پاک دے الفاظ سننا۔ انس بن مالک فرماندے نیں، جدوں میری والدہ نے حلوہ تیار کیتا، تیار کر کے میری والدہ فرمایا، یا انس، اذهب بهذا الی رسول اللہ۔ حدیث پاک، ایہہ اوہ سوہنے الفاظ نیں جیہڑے حضور دے صحابی نے بیان کیتے اور انہاں دی والدہ نے ارشاد فرمائے سن۔ فرماندے نیں، میری والدہ نے فرمایا، یا انس، اے انس، اذهب، جا، بهذا، ایہہ جیہڑا میں حلوہ تیار کیتا، ایہہ لے جا، الی رسول اللہ، ایہہ اللہ دے رسول دی بارگاہ وچ لے جائیں۔ فقل بعثت بهذا الیک امی وہی تقرئک السلام، تے جا کے عرض کریں، یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، سرکار، ایہہ حلوہ میری ماں نے تہاڈی بارگاہ ول بھیجیا ہے۔ تے آقا، میری ماں آہندی سی، اے انس، جدوں سرکار ول جائیں تے سرکار نوں جا کے میرے ولوں سلام وی پیش کریں۔ ایتھوں ایہہ وی پتہ لگا کہ اگر کوئی بندہ سرکار ول جاندا ہووے تے اوہنوں ایہہ کہنا بئی جدوں اوتھے جائیں ساڈے ولوں سلام آکھیں، حضور دی صحابیہ دی سنت ہے۔ فرمایا جدوں جائیں تے سرکار نوں جا کے میرے ولوں سلام عرض کریں۔ تے نالے جا کے آکھیں، وتقول ان هذا لک منا قلیل یا رسول اللہ۔ تے جا کے آکھیں، سرکار، میری ماں کہندی سی، سرکار، ایہہ تہاڈے واسطے وے، لیکن سرکار، ایہہ ساڈے ولوں تھوڑا جیہا ہدیہ ہے۔ قلیل، سرکار، تھوڑا جیہا ہے تہاڈے واسطے۔ فرماندے نیں، میں لے کے سرکار دی بارگاہ چ پہنچیا۔ جدوں حضور کول پہنچیا تے میں جا کے سلام پیش کیتا، جیہڑی گل میری ماں نے کہی سی، میں اوہ عرض کر دتی۔ حضور نے فرمایا، انس، ایہہ حلوہ ایتھے رکھ دے، ایتھے رکھ۔ ہن جملے سننا حدیث پاک۔ ایہہ سانوں کئی پچھدے نیں نا، آہ جیہڑا تسی ایہہ سدے دیندے ہو بئی ختم ہے تے آ جایا جے، آ جایا جے، آ جایا، ایہہ کتھے لکھیا؟ میں کہیا حدیث وچ لکھیا ہے۔ ذرا سنیا جے الفاظ۔ فرماندے نیں، اوہ میں حلوہ لیا کے سرکار دی بارگاہ چ رکھیا تے سرکار پتہ کی فرمایا؟ فرمایا، اذهب، اے میرے غلام انس، جا، فادع لی فلانا و فلانا رجلا۔ حضور نے فرمایا، اے میرے غلام انس، ایہہ حلوہ ایتھے رکھ دے تے جا، جا کے میرے فلانے غلام نوں بلا کے لیا، فلانے غلام نوں بلا کے لیا، فلاں غلام نوں بلا کے لیا۔ گویا سرکار نے فرمایا، انس، جا، جا کے میرے یار ابوبکر صدیق نوں بلا کے لیا، عمر بن خطاب نوں بلا کے لیا، عثمان و علی نوں بلا کے لیا، رضی اللہ عنہم اجمعین۔ حضور نے فرمایا، فلانے فلانے غلام نوں بلا کے لیا۔ کہندے، جدوں میں سرکار دا اتنا حکم سنیا، میں اک قدم جدوں انج چکیا ہے تے سرکار نے فرمایا، اے انس سن لے، جنہاں جنہاں دے میں تینوں ناں دسے نیں، انہاں نوں وی بلا کے لیائیں۔ وادع لی من لقیت، تے فرمایا، راہ وچ جاندیاں جیہڑا وی ملے، اوہنوں وی سدا دیندا جائیں۔ اسی وی انج ہی کرنے نا، آ بھئی مامے نوں فون کر، چاچے نوں فون کر، ایہہ وڈے بھائی نوں وی فون کر، فلانے نوں وی فون کر۔ چلو جی، سارے آ گئے۔ جدوں آ گئے تے جا ذرا مسیتے اعلان وی کر دے بھئی سارے اکٹھے ہو جاؤ۔ فرمایا، فلانے، فلانے، فلانے نوں بلا لیا۔ تے کہندے جدوں میں اک قدم انج چکیا تے سرکار نے فرمایا، وادع لی من لقیت۔ فرمایا، راہ وچ جاندیاں جیہڑا وی ملے، اوہنوں میری بارگاہ وچ ٹوردا جائیں۔ انس بن مالک فرماندے نیں، میں جدوں نکلیا سرکار دی بارگاہ چوں، کتھے چلا بھئی؟ اوہناں کہیا، یار میں پٹھے لین۔ اوہ فیر لیائیں پٹھے، چل سرکار دی بارگاہ چ۔ توں کتھے چلیا؟ فلاں کم۔ اوہ چھڈ یار، پہلے سرکار کول جا۔ فرماندے نیں، راہ وچ جیہڑا جیہڑا ملدا گیا، میں اوہنوں دیندا گیا پیغام۔ تے جیہدا جیہدا سرکار ناں لیا سی نا کہ فلانے، فلانے، فلانے نوں بلا کے لیائیں، کہندے نیں، اوہنوں اوہنوں وی میں سدا دے کے آیا۔ فرماندے نیں، جدوں میں سدا دے کے واپس آیا، توجہ ہے ساریاں دی؟ سدا دے کے جدوں واپس آیا نا، انس بن مالک کولوں پچھیا، جناب ایہہ دسو، جدوں تسی سدا دے کے واپس آئے تے کنے کو بندے سرکار کول بیٹھے سن؟ فرماندے نیں، جدوں میں سدا دے کے واپس آیا تے 300 صحابہ حضور دی بارگاہ وچ بیٹھے ہوئے سن۔ 300 صحابہ۔ فرماندے نیں، جو 300 صحابہ بیٹھے، سرکار تشریف فرما، میں وی بہہ گیا کول۔ فرماندے نیں، فرأیت النبی، فرماندے نیں، میں ایہناں اکھاں دے نال سرکار نوں ویکھیا، وضع یدہ علی تلک الحیصہ، میرے کریم نبی علیہ الصلوٰۃ والسلام نے اپنا ہتھ اس پیالے دے انج اتے رکھ دتا۔ سرکار نے اپنا انج ہتھ اس پیالے دے انج اتے رکھیا۔ ہتھ پیالے اتے رکھ کے، وتکلم بما شاء اللہ، پیالہ سامنے پیا حلوے والا، سرکار نے اس پیالے تے انج ہتھ رکھیا، ہتھ رکھ کے وتکلم بما شاء اللہ، جو اللہ نے چاہیا ہے میرے نبی نے اوہ پڑھنا شروع فرما چھڈیا ہے۔ سرکار پڑھدے جا رہے نیں۔ جدوں سرکار نے پڑھ لیا، فیر فرمایا، ثم یدعو عشرۃ یأکلون منہ۔ سرکار نے فرمایا، انس، ایہناں 10 بندیاں نوں ذرا میرے کول ٹور۔ کنے بندے؟ 10 بندے۔ فرمایا، ایہناں 10 بندیاں نوں میرے کول ذرا ٹور۔ اے ڈاکٹر صاحب تہاڈے کول لنگھدے نیں، خالی نہ جان۔ فرمایا، 10 بندیاں نوں میرے کول ٹور۔ آہندے نیں 10 بندے آئے، آ کے نا سرکار کول بیٹھے۔ آپ نے فرمایا، کھاؤ بھائی۔ فرماندے نیں 10 بندیاں نے اوہ حلوہ کھادا، حتیٰ کہ رج گئے۔ حلوہ ہے کنا کو سی؟ اوہ دیگ نہیں سی، اک پیالے چ سی۔ میں تے سوچو شاید دیگ پکا کے لیائے سن، اک پیالے چ۔ فرماندے نیں اوہ پیالہ سرکار دے سامنے، فرمایا، کھاؤ بھائی۔ 10 صحابہ آئے، اوہناں کھادا۔ حدیث پاک دے الفاظ نیں، اینا کھادا حتیٰ شبعوا، حتیٰ کہ رج گئے۔ اوہ کھا کے اٹھ کے ٹر گئے۔ سرکار نے فرمایا، 10 نوں ہور ٹور۔ فرماندے نیں 10 10 کر کے میرے کول آندے گئے۔ سرکار دے کول 10 10 آندے رہے، حلوہ کھاندے رہے، رج کے جاندے رہے۔ فرماندے نیں 300 صحابہ نے رج کے کھادا، رج کے حلوہ کھادا۔ اگلے جملے سننا حدیث پاک دے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے جدوں سب صحابہ نوں کھوا لیا نا، تے حضور نے فرمایا، اے انس۔ جی آقا۔ فرمایا، اے چک تے ہن اپنے گھر وی لے جا، اے اٹھا، اپنے گھر لے جا۔ انس بن مالک کہندے نیں، میں اوہ جدوں انج قریب ہویا نا حلوے دے، فرماندے نیں، ما ادری حین وضعت کان اکثر ام حین رفعت۔ فرماندے نیں، مینوں نہیں سی سمجھ آندی کہ جدوں میں گھروں لے کے آیا ساں پیالے وچ اودوں چوکھا سی یا 300 نوں کھوان توں بعد چوکھا ہو گیا ہے۔ ایہہ ساریاں برکتاں نیں میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دست مقدس دیاں۔ اک حدیث مبارکہ ہور سنو۔ حضور دے اک صحابی ہوئے نیں حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ۔ فرماندے نیں، میرا بچپن دا زمانہ سی تے میں آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول حاضر ہویا تے نبی کریم علیہ السلام نے اپنا دست مقدس انج میرے سر تے رکھیا۔ اللہ اکبر۔ کہندے نیں جدوں حضور نے اپنا ہتھ مبارک میرے سر تے رکھیا نا، تے حضور نے انج سر تے ہتھ رکھ کے آپ نے فرمایا، بورک فیک، فرمایا، اے میرے غلام، تیرے وچ برکت رکھ دتی گئی ہے۔ صحابی دے سر تے انج ہتھ رکھ کے فرمایا، بورک فیک، فرمایا، تجھ میں برکت دی گئی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے ہتھ رکھ کے حضور چلے گئے۔ او صحابی وڈے ہو گئے، جوان ہو گئے۔ اللہ اکبر۔ حدیث پاک چ آندا ہے، او غلام جدوں وڈے ہوئے نا، جوان ہو گئے، تے اس علاقے وچ کسے دی بکری، اونٹ یا کوئی بندہ، اوہنوں اگر کوئی زخم ہو جاندا سی، ورم ہو جاندا سی یا او بیمار ہو جاندا سی، او بندہ حضرت حنظلہ کول آندا سی، یار ایہہ ویکھیں نا، پتہ نہیں کی ہو گیا اے، ایہہ کوئی زخم بن گیا، ورم ہو گیا اے، یار مینوں بخار ہو گیا اے، میں کی کراں؟ ایہہ ویکھ ذرا۔ امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے لکھیا، فرماندے نیں حضرت حنظلہ رضی اللہ تعالیٰ عنہ پتہ کردے کی سن؟ فرماندے نیں اپنا ہتھ انج اگے کر کے نا، اپنے ہتھ تے اپنا لعاب رکھنا تے لعاب رکھ کے اپنا ہتھ انج اپنے سر تے لے جانا۔ انج سر تے رکھ کے نا تے کہنا، بسم اللہ علیٰ آثار ید رسول اللہ۔ جس سر دے اُتے میرے نبی دا ہتھ سی نا، ایہہ حضرت حنظلہ اپنے ہتھ نال لعاب لا کے اپنے سر دے اس حصے تے رکھ کے کہندے سن، بسم اللہ، اللہ دے نام نال، علیٰ آثار ید رسول اللہ، اللہ دے رسول دے ہتھ دی برکت۔ اللہ، انج کر کے اس بیمار دے اس ورم والی جگہ تے پھیردے سن، اللہ اس بیمار نوں شفا عطا فرما چھڈدا۔